صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ تھوڑی آواز آنی چاہیے میرے کلام علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ آج دی محفل دے ماشاءاللہ صدارت فرما رہے ہیں قاری علامہ مولانا قاری محمد حبیب الرحمان صاحب صدارت بھی فرما رہے ہیں، اور تھوڑی دیر تو بعد انہاں دا خطاب ذیشان بھی ہوئے گا۔ بڑا نورانی وجدانی کتاب فرماندے نے حضور میں انشاءاللہ تواڈے ذوق تے پورا اترن دی کوشش کراں گا، جے اگر جڑا اللہ نے چاہیا تو انشاءاللہ ہوئے گا۔ جو بھی منگیے جدن بھی منگ لویے تے انکار حضور نہیں کر دے۔ سو رب دی نال سوالی دے ہاں تکرار حضور نہیں کر۔ سمجھ آئیے ہاتھ بلند کر کے بول سبحان اللہ۔ سو رب دی نال سوالی دے تکرار حضور نہیں کر دے۔ بھائی تحر صاحب ایتھے ٹھیک ہے، بس چھڑ دے ہوئے تھے چھیڑنا نہیں۔ کسے ویلے حاکم بند اپنا دربار حضور نہیں کر دے۔ ایتھے نقدو نقدی سودائے تے ادھار حضور نہیں کر دے۔ سلامت ٹھیک ہے جی ایتھے نقدو نقدی سودائے تے ادھار حضور نہیں کر دے۔ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ۔ سارے بولو صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ وآلہ۔ نبی پاک دے شہر چ ہر ویلے سانو رمن دی تھاں مل جاوے۔ جڑا بندہ مدینے رہنا چاہتا ہے ایک باری بولے سبحان اللہ۔ جڑا بندہ چاہتا ہے ہر بندے دی خواہش ہوندی ہے، کوئی کہندا ہے کہ میں نے اتفاق سٹی وچ پلاٹ ملے، کوئی کہندا ہے میں نے کسے کالونی وچ پلاٹ ملے، کوئی کہندا ہے ساہیوال ملے، کوئی کہندا ہے لاہور ملے، تے جڑا چاہتا ہے مدینے ملے اس بندے نال میری گل ہے، وہ بندہ ایک باری بولے سبحان اللہ۔ تے پھر میں لکھیا حبیب بھائی نبی پاک دے شہر چ ہر ویلے تے سانو رمن دی تھاں مل جاوے۔ دھپاں مک جان ساریاں ہجر دیاں تے او دے قرب دی چھاں مل جاوے۔ ویکھاں ہر پل روزے تے جالی نو او سونا سما مل جاوے۔ اکھیں فارغ حشر چ میں تیرا تیری سونے ہاں مل جاوے۔ اکھیں فارغ حشر چ میں تیرا تے تیری سونے ہاں مل جاوے۔ اکھیں فارغ حشر چ میں تیرا تے تیری سونے ہاں مل
جاوے تے نبی پاک دے شہر دی گلیاں چوں کوئی گلی ناراض نہ ہوئے بھویں مہر علی بھویں غوث جلی تے کوئی ولی ناراض نہ ہوئے بھویں مہر علی بھویں غوث جلی تے کوئی ولی ناراض نہ ہوئے تے جڑی ونڈ دیئے ہر ایک نعمت نو او تلی ناراض نہ ہوئے جگ رسدا حاکم رس جاوے شالا علی ناراض نہ ہوئے جگ رسدا حاکم رس جاوے تے شالا علی ناراض نہ ہوئے حسنین دا بڑھ کے رونا بول ایک باری حسنین کریمین دے نا دا سبحان اللہ ہر بندہ چاہتا ہے ہر بندہ ابا جی چاہتا ہے کہ میں جدو جی ٹھیک ہے کہ میں جدو میرا جدو مثال ہوئے میں جدو فوت ہونا تو میری قبر بھی ساتھ جاوے تے پھر میرا حشر بھی ساتھ جاوے اس بندے نے نسخہ دے رہے ہیں قبر تے حشر سجان دا کیا حسنین دا بڑھ کے رو کر تے تیری قبر حشر سج ویسے پاگل وچ پٹکا پل تن دا تے غم دور تے توں بھج ویسے پاگل وچ پٹکا پنج تن دا تے غم دور تے توں بھج ویسے ہر بندہ ماما یاسین ہر بندہ سونی چیز دا شکین ہے اے بندے دا نفسیاتی ایک گل ہے ہر بندہ چاہتا ہے کہ میں جتنے رہا مکان ہی سونا ہوئے میرا سوٹ بھی سونا ہوئے میری گڈی بھی سونی ہوئے تے جدو مرا میرا قبر تے حشر بھی سونا ہوئے ہون کے شعر سننا ہے میں جڑا ربائی دوبارہ شروع کر رہا ہوں حسنین دا بن کے رو کر تے تیری قبر حشر سج ویسے پاگل وچ پٹکا پنج تن دا دور تے توں بھج ویسے جدو قبر جدید حضور جیسے بھکھے دینے او تو رج ویسے پڑے درود تو فائق پنج تن تے آقا کملی تھلے کج لیسے پڑ درود تو فائق پنج تن تے آقا کملی تھلے کجلے سے تے کی شان حسین دا پوچھ دے کی شان حسین دا پوچھ دے